اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے تے ویڈیوز نوں ویکھ رہے ہووو گے۔ ویڈیو پسند آوے تے لائک کریا کرو، شیئر کریا کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ اج بڑے سنگیاں دی فرمائش تے اک اپنی شاہکار نظم لے کے تہاڈی سیوا چ حاضر ہویا، پنڈ دا باؤ۔ پنڈ دا باؤ بڑی مشہور ہوئی تے اج میری صلاح سی تہاڈے نال دوبارہ اوہنوں شیئر کیتا جائے۔ پنڈ دا باؤ کی اے کہ اک باؤ 50 سال توں بعد وطن واپس آیا پردیس توں تے ٹانگیاں والے اڈے تے آ کے ٹانگے والے نوں آکھدا اے کہ سیٹ رکھیں میری چاچا، میں وی پنڈ جانا اے۔ کیہڑے ویلے دس چاچا، کنے وجے جانا اے؟ تے چاچا ٹانگے والا اوہنوں آکھدا اے کہ گل کیہڑے پنڈ دی توں باؤ پیا کرنا اے؟ باؤ تینوں میں ہن کیہڑے پنڈ کھڑنا اے؟ پنڈ دیاں رونقاں اوہ رس گئیاں باؤ جی، دلاں دیاں خوشیاں وی کھس گئیاں باؤ جی۔ شاموں پچھے گھروں باہر کوئی نہیں جے دسدا، ہن سکا ویر نہیں جے ویر اتے وسدا۔ لسی لین جاندے ساں تے مکھن نال دیندے سن، بولدے سن ہس کے تے پیار نال ویہندے سن۔ باؤ ہن چھڈی وی نہیں کانواں اگے پاندے او، شاموں پچھے کھلی تھاویں منجے وی نہیں ڈاہندے او۔ تے پنڈ ساڈے باؤ ہن میلہ وی نہیں لگدا، جنج آؤنی ہووے کوئی کیلا وی نہیں لگدا۔ جنج بہان لئی اوتھے شادی ہال بن گئے، سوڑے سوڑے اندر اوتھے نال نال بن گئے۔ تے چودھری نے پنڈ وچوں بوہڑ وڈھ چھڑی اے، کئی یاراں بیلیاں دی لوڑ وڈھ چھڑی اے۔ یاد جے اوہ گنیاں تے چیڑ لاندے ہوندے ساں، روہ والی کھیر سارے کٹھے کھاندے ہوندے ساں تے گنیاں دے چواں پاسے تار لا دیندے جے۔ جان کسے گبھرو دی ہر سال لیندے جے۔ مر جائے مریض بھاویں، ڈاکٹر نہیں پچھدے۔ جنہاں وی کوئی بھنے بوہا، راتی نہیں جے اٹھدے۔ تے ڈھاہ کے چبارے لوکاں محل چھت لئے نیں، ایہناں محلاں پچھے ساک ساکاں ہتھوں گئے نیں۔ تے راہیاں نوں تے ڈاکو ہن چٹے دن لٹدے۔ باؤ جی مسیتاں وچ بمب نت چھٹدے تے چرخے دا پہیا بال گلیاں چ ریڑھدے۔ سک گئے جے کھوہ، لوکی ہن نہیں جے گیڑدے۔ تے نہ مائیاں ٹھنڈ وچ پنیاں بناندیاں، نہ پا کے وڑیاں اوہ چول جے پکاندیاں۔ اچیاں دے بال سارے شہر پڑھنے پے گئے، پنڈ دے سکولاں لئی تے کمی شودے رہ گئے۔ بال گولی پلا گلی ڈنڈا ویکھو بھل گئے، کھل کھان ڈنگر لوکی ونڈا ویکھو بھل گئے۔ تے مائیاں چکی پیہندیاں نہیں، تاہیوں مور ہردے، گوڈدے نہیں گٹھاں لوکی ایویں کدو کردے۔ تے کھال اتے مائیاں ہن کپڑے نہیں دھوندیاں، ساگ وی اوہ جٹاں کولوں ڈر کے نہیں کھوہندیاں۔ جٹاں ہن ٹوکیاں تے لا لئیاں موٹراں، سائیکلاں دی تھاں ملی آن کے سکوٹراں۔ ہن دس باؤ مینوں کیہڑے پنڈ جانا ای، کیہڑی گلوں اکھیاں چوں سماں اوہ گوانا ای۔ امید کرنا کہ تہانوں نظم پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دے نوٹیفکیشن تہاڈے تک پہنچ جان۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔